او بندہ کیڑی اچھی شان والا جہدے چرچے اللہ کر رہے ہیں آسمان تے بڑا بلند والا بندہ بڑی عزت والا بندہ ہے اللہ اکبر اوے تو زمین تے یاد کیتا ہے رب نو آسمان تے اللہ تینوں یاد کردا پیا اللہ دا وعدہ ہے اپنے بندیاں نال اوے مینوں یاد تو کر میں تینوں یاد کراں مینوں یاد تو کر میں تینوں یاد کراں وچ قرآن دے خود فرماوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ پھر شاید پائیے عدالت بھی اللہ دی ایتھے تے چودھریاں دی عدالت چودھریاں دا ذکر ہوندا ہے نا اللہ دی قسم ہے ایتھے بیٹھا نا جتیاں گنڈن والا اللہ اوندا بھی ذکر کر رہا ہے اور کوئی سائیکل نو پینچر لانے والا بیٹھا اللہ دا بھی ذکر کر دے جی آسمان تے مینوں یاد تو کر میں تینوں یاد کراں مینوں یاد تو کر میں تینوں یاد کراں وچ قرآن دے خود فرماوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ بگڑے سارے کم بناوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ ایتھے بندے کہندے نے مولوی جی تانوں پتہ نمازاں دا تانوں پتہ قرآن دی تلاوت دا ساڈے کولے نہ ٹائم نہیں ہوندا تسی کی کردے ہو اگے ساڈا دکانداری دا مسئلہ ہے ساڈی مل ہے ساڈی فیکٹری ہے ساڈے کول ٹائم نہیں ہوندا نمازاں پڑھن دا اللہ اکبر یار کیوں نہیں ٹائم کڈدے اگے جی ساڈی روزی دا مسئلہ ہے لو جی اسی دکان بند کر دئیے گاہک مڑ جانے نے تے روزی دا مسئلہ ہے روزگار کتھوں لا اچھا کی سمجھدے ہو بھی دکان تانوں روزی دے رہی ہے اے مل فیکٹری تانوں روزی دیندی ہے اے غلط فہمی جے تہاڈی جی اگر یہ گل ہے تے مینوں دسو بھی گلی وچ پھرن والے کتے دی کیڑی دکان جے اے گاواں دیاں نہیں کوئی ملاں فیکٹریاں تسی دیکھیاں چڑیاں دیاں انہاں پرندیاں چڑیاں جانوراں دیاں جنگل شیر دی کیڑی فیکٹری تسی زندگی چ کدی ہرن دا گوشت نہیں کھادا ہونا الا ماشاءاللہ کئیاں کھادے ہونا زندگی چ کدی اللہ روزانہ شیر نوں کھواندا ہے تسی کی سمجھیا روزی یہ چیز دیتی پئی اور نہیں ہو بھائی روزی دین والا مالک تے آسمان والا او دا ہی گھر چھڑ دیتا ہی او دے گھر ہی نہیں آندا نماز نہیں پڑھدا او دے واسطے تیرے کول ٹائم ہی کوئی نہیں دکان تے جانا ہے پھر بیڑے گرج نہیں ہونے